بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیا۔ یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے، اور یہ تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں مولا اگر توفیق مل جائے تو خدمت اسلام کر جاؤں۔ مولا یہ تمنا ہے کہ تعلیم قرآن عام ہو جائے، تمام پرچموں سے اونچا پرچم اسلام ہو جائے۔ مولا تو رحیم ہے، تو کریم ہے، مولا تو رحیم ہے، تو کریم ہے، تیری ذات سب سے عظیم ہے۔ تو کرم اپنا عطا میں، تیرے کرم پہ مولا یقین ہے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ قرآن پاک دی جڑی آیت کریمہ دا حصہ میں اس وقت تلاوت کر چکیا ہاں، اس اندر اللہ نے سورہ مریم اندر جناب سیدنا ابراہیم پیغمبر دے مقام شان دا ذکر کیتا ہے۔ جناب ابراہیم علیہ السلام او شخصیت نے جس شخصیت نو اللہ نے اعزاز عطا کیتا ہے کہ نبیاں وچوں ابراہیم علیہ السلام نے اللہ دا گھر تعمیر کیتا ہے، اور جناب ابراہیم علیہ السلام نے اپنے باپ دے نال اللہ دے دین واسطے اور رب دی توحید دے واسطے بہت زیادہ بحث بھی کیتی ہے، اور اللہ دی توحید واسطے اگ دے وچ بھی جانا پسند کیتا ہے۔ بڑے قوم دے نال مناظرے بھی کیتے، قوم نال بحث مباحثے بھی حضرت ابراہیم علیہ السلام دے چلدے رہے۔ جناب سیدنا ابراہیم علیہ السلام دی والدہ محترمہ جناب نو نبوت ملن تو پہلا ہی فوت ہو گئیاں،
آپ دی شادی آپ دے چچا حران دی بیٹی نال سیدہ سارہ سلام اللہ علیہ نال ہوئی، جڑیاں کہ سیدنا ابراہیم علیہ السلام دے اتے ایمان لے کے آئیاں۔ چچا نو اسلام قبول کرن دی توفیق نہ مل سکی، لیکن بیوی نے یعنی چچا دی بیٹی نے ابراہیم علیہ السلام دی بیوی نے اسلام قبول کر لیا، اور چچا دے ایک بیٹے نے اسلام قبول کیتا، جناب لوط علیہ السلام۔ ابراہیم علیہ السلام دے چچا زاد بھائی سن۔ دعا کیجئے اللہ امام دی دولت تو کسے نو محروم نہ کرے، اللہ سب نو عقیدہ توحید دی دولت عطا فرمائے۔ اللہ فرماندے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم، کہ اے میرے سونے محبوب پیغمبر جی ذرا ذکر تے کرو ابراہیم خلیل اللہ دا، انہو کان صدیقا نبیہ، جڑے سچے سن، جڑے راست باز نبی گزرے نے۔ اور یقینی بات ہے کہ جناب ابراہیم علیہ السلام دی پوری زندگی ہی ازمائش دے اندر گزری ہے، اور نبی علیہ السلام نے فرمایا لوگو ابراہیم میرے جد امجد نے، میں اپنے جد امجد ابراہیم علیہ السلام دی دعا بن کے آیا ہوں، اور سیدنا عیسیٰ علیہ السلام دی بشارت بن کے آیا۔ یہ اگے انشاءاللہ آخر تے بیان میں کروں گا اللہ دی توفیق نال کہ ابراہیم علیہ السلام دی دعا نبی پاک کنج بن کے آئے، کہ حضرت ابراہیم علیہ السلام نے نبی علیہ السلام دی آمد دی دعا منگی، کدو منگی، کسرا منگی، کس حالت چ منگی، انشاءاللہ قرآن پاک دے حوالے تو پتہ چلے گا۔ دعا کیجئے اللہ پاک سانو سارے آنو جناب ابراہیم علیہ السلام دا ابراہیمی عقیدہ، قرآن و سنت والا، دین والا، اللہ والا، اللہ والیاں والا، اور ایک اللہ والا عقیدہ اپنان دی توفیق عطا فرمائے۔ اور میری دعا ہے کہ میں جڑا مضمون دا انتخاب کیتا نا سیرت ابراہیم علیہ السلام، اس ابراہیم علیہ السلام دی سیرت دے اندروں سانو اللہ دی پوجا، فقط اللہ دی عبادت دی تلقین مل دی۔ جناب ابراہیم علیہ السلام فقط اللہ نو پوجن والے سن۔ اس دور اندر ابراہیم علیہ السلام نے رب نو پوجیا، اللہ وال رجوع کی تھی، جدو ابراہیم علیہ السلام تے علیہ نبوت بھی نازل نہیں سی ہوئی۔ قوم جڑی بتاں دی پجاری سی تے باپ آزر جڑا سی وہ عادی مجرم سی، وہ نمرود دا بڑا خاص کرندہ سی ابراہیم علیہ السلام دا باپ، تے وہ بت کڑیا کردہ سی۔ ابراہیم علیہ السلام نے اپنے باپ نو کافی نہ سمجھان دی کوشش کی تھی، لیکن لے باوجود باپ عادی چونکہ مجرم سی نہیں سمجھیا، الٹا جناب ابراہیم علیہ السلام دے متعلقہ قوم دے نال مل کے تے پروپوگنڈے شروع کرتے ابراہیم دی جان لین واسطے۔ پتہ چلتا ہے جدو بھی کوئی عقیدہ توحید کو اللہ دے دین دی توحید دی گل کردا ہے، پھر قوم پھر انہوں پھلاں دے ہار نہیں پاندی، پھر اگوں دی جان دے دشمن بن جاندے نے لوگ۔ یہ فقط ابراہیم پیغمبر علیہ السلام دی بات نہیں میں کر رہا، جس پیغمبر نے بھی اللہ دی توحید لا الہ الا اللہ دا پکارا بلند کیتا ہے، انہوں مصیبتاں صعوبتاں دا سامنا کرنا پیا۔ نبیاں پیغمبران دی بات ایک سائٹ تے رہن دیو، اسی آج دے ماحول آج دے دور دی بات کر لینے ہاں کہ تسی آج اللہ دی اطاعت و تابعداری عقیدہ توحید دی بات کرو، پورا پاکستان توڑا خلاف ہو جائے گا۔ آج بولو آواز بلند کیجئے نا، کسے بابے نو نہیں پوجنا، پروردگار عالم نو پوجنا ہے، سجدہ رب دا حق کے یقین جانو۔ آپ پچھلے عرصے دے اندر ایک ساڑا نوجوان سی، عقیدہ توحید والا سی، اور پھر قرآن و سنت دا پیروکار سی، او جناب ایک دوسرے پراواں دے سٹیج تے جا کے انہیں اللہ دی توحید آوازہ بلند کیتا، اور جنہیں سارے مولوی تھلے بیٹھے سن نا، انہوں نے توحید اللہ دی ہضم نہیں سی ہو رہی۔ انہوں نے کی کیتا، وہ نوجوان مبلغ کہہ رہے اسی کہ اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں، اللہ تو علاوہ کوئی داتا نہیں۔ وہ تھلے آلیاں
قبراں دیاں پجاریاں مولویاں نے اس نوجوان دا نیچے تو نا مائے کی پکڑ کے تے انہوں کھچ کے تے دھکا مار کے تے انہوں سٹیج تو لا دیتا. یہ مثال اج بھی موجود ہے. ابراہیم علیہ السلام دے دور دیاں گلاں تے دور دیاں نے تواڈے پاکستان وچ اج بھی ایہو جہ پلے درجے دے خبیث قسم دے مشرک موجود نے جنہاں نو اللہ نہیں پچدا, جنہوں اللہ تعالیٰ دی ذات نہیں پچدی. اور یاد رکھیے مشرک کدی سکون چ نہیں رہ سکدا. او بھاویں جنہ مرضی ارب پتی ہے, کروڑ پتی ہے, لکھاں پتی ہے, بھاویں 5 اے سی 5 کمرے اندر لوائے نے, جدے دل وچ اللہ دی توحید نہیں او بندہ کدی سکون والا نہیں ہو سکدا. آؤ توجہ کیجئے, میں تانوں اس موڑ وال لے کے آنا چاہنا جس موڑ دا اللہ دے قرآن نے ذکر کیتا ہے. اس مجاہد دا ذکر کرنا چاہاں گا. آج اللہ دے اس درویش دا ذکر ہوئے گا جس درویش دا نام جناب ابراہیم خلیل اللہ علیہ السلام ہے. باپ بیٹا اللہ والے, اور پھر اے او شخصیت نے جنہ دی لڑی چوں چل دیاں اللہ نے آمنہ دے در یتیم محمد رسول اللہ نو پیدا فرمایا صلی اللہ علیہ وسلم. میری دعا ہے توجہ کیجئے اور غور بھی کرنا ہے اور دھیان بھی رکھنا ہے. میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے عمل کرن دی توفیق عطا فرمائے. میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر دے سینے پاک تے نازل ہون والا اللہ دا قرآن کی بیان کردائی. فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا. سبحان اللہ. اللہ فرمان دینے اے میرے سونیا محبوبہ ذرا حضرت ابراہیم پیغمبر دا اس کتاب دے اندر ذکر کر. ابراہیم پیغمبر کون سن؟ انہو کان صدیقا نبیا, او میرا سچا نبی سی, او میرا راست بات نبی سی. جناب سیدنا ابراہیم پیغمبر بچپنا گزاریا, بچپنے تو بعد جوانیاں دے اندر رب دا پیغمبر خلیل اللہ پہنچ گیا ہے. گھر دے اندر ماحول بتاں دا ہے, بتاں دی پوجا باپ بھی کردا ہے تے پورے خاندان والے بھی کردے نے. تے جناب ابراہیم نو ایک گل پسند کوئی نہیں لگدی. حضرت ابراہیم پیغمبر دنے بھی پریشان رہندے نے کہ رات بھی پریشان. ہائے اللہ, رب نو چھوڑ کے تے قوم کس پاسے دے اندر لگی ہے, بتاں نو پوج دے سکا باپ ابا کے آزر جڑا آپ بت کڑدا ہے. حضرت ابراہیم پیغمبر علیہ السلام ایک دن نا قوم نو کہندے نے اذ قال لابیہ و قومہ ما ھذہ التماثیل التی انتم لہا عاکفون. اپنے باپ نو بھی حضرت ابراہیم پیغمبر مخاطب ہوندے نے, نالی اپنی قوم نو بھی مخاطب ہوندے نے. کہندے نے ما ھذہ التماثیل التی, اوے قوم والیو مینوں اے دسو کیا تسی انہاں مورتیاں نو پوج دے جے, کیا تسی انہاں بتاں نو پوج دے جے. ام تم لہا عاکفون, تے میں ویکھ رہا تسی بتاں دی پوجا تے بڑے پکے جے. میرا باپ بھی بتاں دا پجاری عبادت اندر پکا ہے. تے قوم اگوں کی کہندی ہے قالو وجدنا آباءنا لہا عابدین.
इब्राहिमा गल सुन, असी अपने अबाओ अजदाद नूं बुतां दी पूजा करदियां पाया है। साडे वड्डे वडेरे इन्हां बुतां नूं करन वाले, बुतां नूं पूजन वाले सन ते असी भी बुतां नूं ही पूजदे आ। काल लक़द हज़रत इब्राहिम फरमांदे ने कुंतुम अंतुम व आबाउकुम फी ज़लालिम मुबीन। ओ मेरी कौम दे लोगो फिर सुनो, तुहाडे अबाओ अजदाद भी खुली गुमराही दे अंदर सन ते तुसी भी हुण खुली गुमराही दे अंदर हो। एक रब नूं छड्ड के ते मूर्तियां नूं पूजदे पै जे। हज़रत इब्राहिम दी ये गल किसे बंदे नूं चंगी नहीं लगी। इन्हां की कीता, हज़रत इब्राहिम नूं उल्टा समझाउण दी कोशिश कीती। आ तबलीग बंद कर, एक अल्लाह अल्लाह वाली तबलीग इब्राहिम बंद कर, तू साडी गल मन ते तू अपने अबाओ अजदाद वाले मजहब दे उत्ते आ। क्यों सानू कहना है रब नूं पूजिया करो। हज़रत इब्राहिम अलैहिस्सलाम बार बार कहंदे रहे ज़लालिम मुबीन, तुसी खुली गुमराही दे अंदर जे। उन्हां दा जनाब इलाके अंदर एक मेला लगदा हुंदा सी, मेले अंदर सारी कौम जांदी। मेलियां ते जाना पता नहीं, यकीन जानो साडी कौम नूं समझ कदों आनी है। इन्हां मेलियां ते ना उर्सां ते जाके साडी कौम अपनियां इज्जतां नूं लुटांदी फिरदी है। ना किसे बहन दी इज्जत महफूज है, ना किसे बेटी दी इज्जत महफूज है। इज्जत महफूज ही ते रब दे घर मस्जिद दे अंदर महफूज है। हज़रत इब्राहिम अलैहिस्सलाम कौम ने तैयारी कीती मेले ते जाण दी। हज़रत इब्राहिम अलैहिस्सलाम नूं सारे कहंदे ने ओ इब्राहिम आज़र दिया बेटिया तू भी साडे नाल मेले ते चल, तू भी चल ना जरा साडे नाल मौज मस्तियां करांगे। हज़रत इब्राहिम अलैहिस्सलाम ने बहाना ऐसा मारिया, फरमांदे ने मैं ते बीमार हां ते मैं तुहाडे नाल नहीं जा सकदा। ते जनाब इब्राहिम पैगंबर वो जिथे कौम ने बुत रखे सन उस कमरे अंदर चले जाते ने। तकरीबन 72 बुत ने, 72 बुत जिन्हों कौम पूजदी पई है। उन्हां बुतां दे सामने मुख्तलिफ किस्म दे खाने कौम ने रखे ने। हज़रत इब्राहिम दिल च फरमांदे ने हो जा ते लवो मेरी कौम दे लोगो, मैं तुहाडे बुतां नाल उंज दा सलूक करांगा, मैं ऐसी तदबीर करांगा तुसी याद रखोगे। हज़रत इब्राहिम अलैहिस्सलाम कौम मेल ते टुर गई है ते हज़रत इब्राहिम पैगंबर पिछू कहंदे ने बुत खाने दाखिल होए ना ते कहंदे ने ओए खांदे नहीं जे, तुहाडे सामने जो प्यारे प्यारे खूबसूरत मिठे मिठे खाने पैने, हलवे पैने ते खांदे क्यों नहीं जे। हज़रत इब्राहिम अलैहिस्सलाम ने कलहाड़ा हाथ अंदर पकड़िया, गुस्सा चढ़ गया। पता भी ये जवाब ना जनाब बुतां दे वल्लों कोई नहीं मैनू आ सकदा, क्योंकि बोलण दी हसीयत ही कोई नहीं। बेजान चीज नूं कौम पूजदी पई है। कलहाड़ा मारदे ने, किसे दी लत ला दिती ते किसे दी टंग ला दिती, किसे दा हाथ बनया बनावटी बुत दा उतार दिता, हत्ता के सारियां दे छौड़े ला दिते, नोछे पा दिते। ते ए वड्डा बुत जिहड़ा सारियां दा सरकोप ओदे मोढे दे उत्ते जाके कंधे ते कलाड़ा रख दिता। वापस कौम आई, आके वेखिया साडे रब्बां दा सत्यानाश होया पिया ते किन्ने कर दिता है। फिर सोचते ने हाँ हाँ वो जड़ा नौजवान इब्राहिम जड़ा कला रब रब ते रब रब दी तबलीग दी गल करदा सी, ये काम ओदा ही होना वे। ये साडे रब्बां दी तबाही इब्राहिम ने फिर ही होनी है। इब्राहिम तो इलावा ते काम कर कोई नहीं सकदा। लियाओ नू जनाब इब्राहिम पैगंबर अलैहिस्सलाम नू कौम ने बुलाया। इब्राहिम आए ते दस पिछों तू कीता है, आ साडे रब्बां दा हाल तू कीता। इब्राहिम पैगंबर फरमांदे ने इन्हां नूं पुछ ही लवो ना, इन्हां दे नाल मंदा सलूक ज़्यादती किन्ना कीती है। ते जनाब इब्राहिम अलैहिस्सलाम नूं कौम कहंदी है इब्राहिम आए ते जान ना इब्राहिम पे ते कौम ए ते बुत ना बोल सकदे ने ना सुन सकदे ने, ये ते दसन दे काबिल नहीं। इब्राहिम मजाक ना कर, सानू दस काम किन्ने कीता। जनाब इब्राहिम फरमांदे ने मैनू ते पता को नहीं, आप ही इन्हां नूं पुछ लो अपने रब्बां कोलों, इन्हां दे नाल तबाही किन्ने फेरी है।
تے کہندے نے بے بسی دے عالم اندر کہندے نے ابراہیم تے بول ہی نہیں سکدے. حضرت ابراہیم فرماندے نے جڑے اپنے آپ دے نفع نقصان دے مالک نہیں تے تانوں دھیاں پتر دے سکدے نے, تہاڈا نفع نقصان کر سکدے نے. آج ساڈے مسلمان بھی وہابی ہے چاہے سنی ہے چاہے دیوبندی ہے, میں گل اجتماعی کر رہا. یقین جانو جے بتاں دی پوجا جائز نہیں تے بابیاں دی بھی جائز, قبراں دی جائز. اللہ یسجدو للہ ایت دا ترجمہ سمجھاؤ مینوں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ تو علاوہ سجدہ جائز ہوندا تے خامد واسطے بیوی نو حکم دیتا جاندا بیوی سجدہ کر دی, مگر سجدہ اللہ یسجدو للہ. ابراہیم پیغمبر علیہ السلام نو بڑے انہاں نے جناب سوال کیتے نے, لیکن ابراہیم علیہ السلام پہنچوں کہ اوتھے بتاں دے اوتے سوال چھوڑ دیندے نے. حتیٰ کہ انہاں نے کی کیتا, حضرت ابراہیم علیہ السلام دے متعلق انہاں نے ایک بڑا عجیب قسم دا مکالمہ تیار کیتا. جناب ابراہیم نو چھوڑ کے آپس اندر مشورہ کرن لگ پیندے نے. نمرود بھی بہ گیا تے پوری کبینہ بھی بہ جاندی ہے. کہندی ہے سارے کبینہ دے لوگ کہندے نے اوے گل سنو جے اپنے رباں دی مدد کرنا چاہندے جے تے ابراہیم نو جو مکائی دو, ابراہیم نو تے ختم کر دو, ابراہیم نو یا کسے گڑے اندر سٹ دو یا ابراہیم نو اگ لا کے جلا دو. تو ہن رب دا قرآن کی کہندا تو جو سورہ انبیاء اندر قالو حرقوه وانصروا آلہتکم ان کنتم فاعلین. تو جو کہندے نے قالو حرقوه وانصروا آلہتکم ان کنتم فاعلین. اگر تسی اپنے رب نہ ربانو اپنے بتاں نو بچانا چاہندے جے, اپنے بتاں دی مدد کرنا چاہندے جے تے ابراہیم نو جلائی دو, ابراہیم نو آگ دے ذریعے جلا دو, کام ہی ختم ہو جائے. تے جناب ابراہیم پیغمبر نمرود نے پورا فیصلہ سنا دیتا گیا اس منڈے نو آگ لا کے جلا دو, ساڈے رباں نو بھن دیتا ہے تے راڈے رباں دی توہین کردا ہے. تے ہن پوری قوم نے فیصلہ کر لیا ہے اور بدایا و نہایا اندر ایک گل موجود ہے. 80 ہاتھ لمبی تے 40 ہاتھ چوڑی آگ دے واسطے انہاں نے کھائی کھودی ہے. انہاں اندر اس کھائی اندر مسلسل انہاں نے لکڑیاں جمع شروع کر دیتیاں نے, لکڑیاں جمع پیاں کھندیاں نے. ابراہیم نو جلان واسطے لکڑیاں لوکی لے کے آ رہے نے, اس گڑے اندر سٹھ دے جا رہے نے ابراہیم پیغمبر نو جلان واسطے. حتیٰ کہ قوم دے لوگاں نے ایتھوں تک منتاں من لیاں سن, ساڈا فلاں کام ہوے گا, اسی اینیاں لکڑیاں ابراہیم نو جلان واسطے اس کھائی دے اندر سٹھاں گے. حضرت ابراہیم واسطے انہاں ظالماں نے مشرک قوم نے ایک منجنیق تیار کیتی ہے, ایک منجنیق نما ڈولی تیار کر دینے. اس ڈولی اندر ابراہیم نو بٹھاواں گے, ابراہیم نو دوروں کر کے چونکا مار کے تے اگ دے حوالے کر دواں گے. محدثین لکھ دینے 40 دن تک انہاں نے اگ جلائی رکھی ہے, 40 دن تک اس ڈوس جناب گڑے دے اندر آگ جلدی رہی ہے. وہ لوگ آندے رہے مشرک اپنیاں منتاں دے ذریعے اپنے حصے دا اتھے بالن سٹھ دے رہے. البدایا و نہایا دے حوالے نال ہن سونےو جناب ابراہیم پیغمبر نو ساری قوم نے جمع ہو کے تے ابراہیم نہ تماشا ویکھن واسطے آ گئے نے تے جناب ابراہیم دے ہاتھ پیر نہ ظالماں نے بن دیتے نے. جناب ابراہیم علیہ السلام نو جکڑ دیتا ہے, حضرت ابراہیم علیہ السلام نو منجنیق اندر بٹھا دیتا ہے اور قوم دے لوگ سٹھن لگے نے. اور جناب عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ نو دی روایت ہے, حضرت ابراہیم علیہ السلام جدو منجنیق اندر بہ گئے تے جدو سمجھیا میری قوم دے لوگ باز نہیں آندے پہ, حضرت ابراہیم دی زبان وچوں کی جملے نکلے نے. حضرت
ابراہیم علیہ السلام فرماتے ہیں حسبنا اللہ حسبنا اللہ حسبنا اللہ و نعم الوکیل حسبنا اللہ و نعم الوکیل حسبنا اللہ و نعم الوکیل حسبنا اللہ و نعم الوکیل. ہائے لوگوں میرے میں ابراہیم واسطے میرا اللہ کلا ہی کافی ہے. میرا ابراہیم بولے آئے آگ وچ جان لگا ازمائش کنی باری آئی ہے. قوم نے جناب ابراہیم نو تے ختم کرم دا پورا پروگرام کر چھڑے ہے. جناب ابراہیم نے پریشانی اندر کنوں پکارے آئے آگ دے اندر قوم سڑدی پئی اس تو بڑی بھی کوئی ازمائش ہو سکتی ہے. تو ابراہیم کی کہندے نے حسبنا اللہ. ساڑھے تے کوئی پریشانیاں آوئی سی کہنے ہیں سارے فائدے بابے دیندے نے منڈے بھی بابے دیندے نے کڑیاں بھی بابے دیندے نے ساڑھا کاروبار بھی بابے چلان دے نے. اچھا سارا فائدہ پیر صاحب بھی سارے فوائد پیر ہی کر دے نے ساریاں نعمتاں پیر ہی دیندے نے. تے پھر رب سارا نقصان کردا ہے ساڑھا. رب نو اسا نقصان واسطے رکھے اللہ دی قدر جس طریقے دے نال سانو سمجھنی چاہیے سی. اللہ نے فرمایا انسان تو اس طریقے اپنے رب دی تو قدر نہ کیتی. سونیو ابراہیم پیغمبر دا تے عقیدہ نفع بھی رب دیندا ہے تے نقصان بھی کون کردا ہے. حضرت ابراہیم پیغمبر علیہ السلام ہون کی ہویا تفسیر ابن کثیر دے اندر حضرت سیدنا عبداللہ بن عباس دی روایت حدیث موجود ہے. انج بارش دا فرشتہ بالکل کان لگا کے تے کھڑا ہویا ہے کدوں مینوں اللہ آرڈر دوے تے میں بارش برسا کے جناب اس آگ نو ٹھنڈیاں کر دواں. ادھروں جناب ابراہیم آگ دے اندر پہنچے نے او سونےو تے ایتھے حضرت عبداللہ بن عباس نے کو اور گل بھی واضح کی ہے. حضرت ابراہیم نے تے جناب آگ دے اندر جان لگے جملے بولے نے تے او در جدو میرے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو کافران مکے اندر جدو گھیرا پا لے آئے تے میرے نبی نو قتل کرن دا پروگرام بنا لے آئے. میرے نبی دا کار دا گھیرا پایا تے میرے پیغمبر نو قتل کرن دا انہا پورا پروگرام بنا دیا ہے. حضرت عبداللہ بن عباس فرماندے نے او ہوئی ابراہیم آگ وچ سٹھے جان لگے جملے جڑے بولے او ہوئی آج میرے محمد نے بولے نے صلی اللہ علیہ وسلم. میرے نبی بھی جناب خلیل اللہ دی طرح کہندے نے آپ فرماندے نے حسبنا اللہ و نعم الوکیل. آج میرا بھی مددگار میرا اللہ ہے. آج میرا بھی مددگار تے کارساز میرا اللہ ہے. میرے محترم بھائیو ادھروں آگ دے اندر ابراہیم پیغمبر پہنچ گئے نے. ادھر کی ہویا تفسیر تبری دے اندر حدیث آندی ہے حضرت ابراہیم علیہ السلام دی دل جوئی واسطے اللہ نے جبریل نو بھیج دیتا ہے. جبریل آ کے آگ دے اندر جناب ابراہیم دی دل جوئی پہ کر دینے. ادھر سائے والا فرشتہ آیا تاکہ ابراہیم پیغمبر دا دل لگا رہے. حضرت ابراہیم پیغمبر ادھروں آگ دے اندر محدثین تے کئی دن کہ کئی دن ابراہیم پیغمبر رب دے خلیل نے آگ دے اندر گزارے نے. آخر اللہ دی ازمائش مکی اللہ والو امتحان ختم ہویا. اللہ والو آواز آئی قلنا یا نارو کونی باردن و سلامن علی ابراہیم باردن و سلامن علی ابراہیم. سبحان اللہ. باردن و سلامن علی ابراہیم. اے آگ ٹھنڈی ہو جا جاننی ہے تیرے اندر کون آمدہ پہ آئی. انہوں میں اللہ نے خلیل آکھے آئی تے میرا دوستی تے تم یہ دے نڑ دوستی
دوستی والا برتاؤ کری. میرے پیغمبر فرماندے نے او سونیو اگ نو اللہ نے ڈائریکٹ خطاب کیتا ہے. اللہ نے آسماناں تو آواز مار کے اگ نو مخاطب کر کے آکھے ہے باردوں و سلام علی ابراہیم. اے اگے ٹھنڈی ہو جا, سلامتی والی ہو جا, ٹھنڈی بھی نہ ہوئی تے گرم بھی نہ ہوئی, سلامتی والی بن جا. مدعی لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے, مدعی لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے, وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے. حضرت ابراہیم پیغمبر تھوڑے جے عرصے تو بعد اپنا پسینہ پونچ دے اللہ تعالیٰ دی اس عظیم ازمائش وچوں سرخ روح ہندے آگ وچوں بال نکل دے نے تے قوم ویخ دی رہندی ہے, قوم ویخ دی رہ گئی. حتیٰ کہ آذر باپ کہندا ہے ابراہیمہ تیرا رب بڑا تگڑا ہے, تیرے رب نے تینوں بچا لیا ہے, ورنہ اسی تے کوئی بھی جناب کمی نہیں چھڑی تینوں مارم دے اندر. حضرت ابراہیم پیغمبر ہن جناب ابراہیم جدو آگ دے اندر سننا تے آگ صحیح البخاری احادیث انبیاء دے اندر واقع آمدہ ہے. ساری مخلوقات پریشان سن, ابراہیم ہن نہیں بچ داغ دے اندر پہنچ گیا ہے. حضرت ابراہیم علیہ حتیٰ کہ کچھ پرندیاں نے چنجاں دے اندر پانی لے آئے تے اپنی چنجاں دے اندر تھوڑے تھوڑے قطرے آگ دے اندر سٹ دے پہنے. ابراہیم پیغمبر دی آگ بجان واسطے پرندیاں نے چرندیاں نے چنجاں دے اندر موہاں دے اندر تھوڑا تھوڑا پانی لیندے نے تے آگ دے اتے آ کے آگ بجان دی کوشش کر دے نے. تے میرے پیغمبر علیہ السلام دی حدیث بھی سن لو, سیدہ ام شریک رضی اللہ تعالیٰ نہ فرمانتیاں نے میرے پیغمبر نے چھپکلی نو مارن دا حکم دیتا ہے. چھپکلی آجڑے چل دی نے چھپکلی, میرے پیغمبر فرماندے نے اس چھپکلی نو مار دیا کرو جتھے نظر آئے, کیونکہ ابراہیم علیہ السلام دی جدو آگ بڑک دی پیسی تے پھونکا مار دی سی ابراہیم علیہ السلام دی آگ زیادہ ہو جائے. اس واسطے جتھے بھی چھپکلی ملے نو پکڑ کے مار دیا کرو. ہن ابراہیم باہر آئے, ہن نمرود دے نال سامنا ہن بڑا بڑا مناظرہ ہون لگا جے وڈے مشرک نال. جناب ابراہیم ہن قوم ویکھ دیاں ابراہیم تے ایمان کے آن لگ گئی ہے. جدو جناب ابراہیم صحیح سلامت آگ وچوں باہر نکل دیاں ویکھ دینے لوگ, حضرت ابراہیم دی فوج ود دی جاندی ہے, اے نمرود بے ایمان اور مخالف ہوندا جاندا ہے. آؤ حضرت جناب ابراہیم پیغمبر علیہ السلام دا مکالمہ سورہ بقرہ دے اندر مناظرہ جڑا ابراہیم نے مشرک نمرود دے نال کیتا ہے, اللہ نے ادا جناب نقشہ قرآن دے اندر بیان کیتا ہے. اذ قال ابراہیم, توجہ, اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت قال انا احیی و امیت. حضرت ابراہیم نمرود نو کہندے نے میرا رب اوے جڑا زندہ بھی کردا ہے تے ماردا بھی ہے. میرا رب ہووے جڑا زندہ بھی کردا ہے تے ماردا بھی ہے. اے بے ایمان نمرود کو پتہ کی کہندا ابراہیم ایڈی وڈی گل تے تیرے رب دا معاذ اللہ اے بڑا وڈا مارکا تے کوئی نہ ہویا. جے تیرا رب مار دے تے زندہ بھی کر دے تے گل سن کالا آنا اوہی و امیتو, میں بھی مارنا وا تے میں بھی زندہ بھی کرنا. انہیں جناب پھانسی والے بندے نو پکڑ کے رہا کر دیتا جدا قصور ہی کوئی نہیں, انہوں پھڑ کے جناب پھٹے تے چاڑ دیتا ہے تے انہوں جناب نحق قتل کر دیتا ہے. اب ویکھنا جدی زندگی سی انہوں میں مار دیتا ہی, جدی زندگی کوئی نہیں انہوں میں بچا دیتا ہی. اب ویکھ میں بھی مارنا وا تے میں بھی زندہ کرنا وا. حضرت ابراہیم علیہ السلام یہ نمرود نال بڑا بڑا مناظرہ ہویا ابراہیم پیغمبر دا. کدی سورہ بقرہ پڑھ کے دیکھو تے صحیح, یقین جانو جمعے دا فقط 1 گھنٹہ ٹائم ہوندا ہے, ورنہ میں پورا رکوع پڑھ چھڑدا ترجمہ کر کے, لیکن میں تھوڑا کو خلاصہ بیان کر کے کسے مقام تے گل نو پہنچانا ہے. ہن ابراہیم پیغمبر فرماندے نے آ ظالمہ اگے آ مشرکا میں تیری دوڑ کے سرا لگانا. جناب ابراہیم پیغمبر فرماندے نے قال
ابراہیم فإن اللہ یأتی بالشمس من المشرق. اوے ظالمہ تو زندہ تے جناب زندہ کرنا تے مارنا ہے. میرا رب اوہی جڑا سورج نو مشرق والوں لے کے آندا ہے. جے تیرے اندر کوئی پاور ہے وے تے یاتی فاتی بہا من المغربی. انج کر میرا رب سورج مشرق والوں چاڑ دائی تے تو مغرب والوں لے کے آ. تے کی ہویا فبہت الذی کفر. پھوک نکل گئی, ششدر رہ گیا, حیران پریشان ہو گیا. ہن میں کی جواب دواں؟ قرآن کہندا ہے فبہت الذی کفر. اوتھے او دی جناب حیران کی پریشانی بد گئی کافر دی. واللہ لا یہدی القوم الظالمین. اللہ فرماتے نے میں ظالمانوں کوئی فائدہ انہاں نوں نہیں دیندا, ہدایت بھی نہیں دیندا انہاں ظالمانوں. ہن نمرود نے جدوں مناظرے وچ ناکامی ویکھی ہے تے ابراہیم علیہ السلام نو مزید تنگ کرن تے آ گیا ہے. ابراہیم علیہ السلام نو مزید پریشان کرن لگ گیا ہے. اللہ نے ایک فرشتہ بھیجیا, فرشتہ آ کے تے نمرود نو اللہ دی توحید دی دعوت دیندا ہے. اوے گل من لے, گل من لے. انہیں کہا نہیں مننی. دوجی وار, تیجی وار, 3 وار فرشتے نے انسانی شکل اندر آ کے نمرود نو اسلام دی دعوت دیتی ہے. لیکن اس بے ایمان دیکھتے اس جناب عجیب قسم دے, اس مغرور قسم دے, مشرک دے, بدعتی انسان دے پلے دے اندر ہدایت آنی کوئی نہیں سی. رب کہندا ہے ہدایت میں دینا وا, کوئی نبی بھی ہدایت دے سکدا. کوئی نبی ہدایت نفع نقصان دا مالک ہوندا تے نبیاں نو ایویں کھپنا پیندا. نمرود آکڑدا پیا, ابراہیم پریشان نے. جے نبیاں دے ہاتھ بس ہدایت دینا ہوندا تے نمرود نو ہدایت آمدی کہ نہ آمدی؟ ابراہیم دے ہتھوں بولو آندی نا. تے پتہ لگا نفع نقصان تے ہدایت دینا نہ دینا کدا اختیار میرے سونے ہو اللہ دے. تے جناب ابراہیم ہونے نے کی کیتا؟ آندا ہے تسی اپنیاں فوجاں لے کے آ جاؤ, ساڈے نال مقابلہ کر لو. اے فرشتے نو کہندا نمرود تسی اپنیاں فوجاں لے کے آ جاؤ تے میں اپنیاں فوجاں لے کے آ جانا. اللہ نے غصے دا اظہار اس بے ایمان تے کنج کیتا. اللہ فرماندے نے میریاں فوجاں میری, پھر جدوں پھر رب دے ولوں قہر ہوندا ہے کوئی پھر بچا تے چھڑا سکدا؟ اے ظالم اپنیاں ساریاں فوجاں سارے بندے لے کے آ گیا. رب نے اپنی فوج بھیج دیتی ہے. کیڑی فوج؟ مچھراں دی. اللہ نے مچھراں دی فوج بھیجی. مچھراں نے سارا گوشت اس فوج دے جسم دا کھا لیا, پنجر رہ گئے. تے جناب ابراہیم پیغمبر علیہ السلام دے مقابلے اندر آن والا ہے مشرک, پڑیا مشرک, آکڑیا مشرک. رب نے ناکے چ مچھر واڑ دیتا, ناکے چ نوزے چ مچھر وڑ گیا. تے جڑا اپنے آپ نو کہندا سی انا ربکم الاعلی, میں تہاڈا رب ہاں, تے ہن کہندا جنوں میرے نال پیار ہے 4 چھتر میرے سر وچ مار دو. جنوں میرے نال پیار ہے 4 پولے میرے سر چ مارو. پتہ لگا رب پھر انج بدلہ لیندا ہے. نہ کریا کرو, اللہ والیاں نو تنگ نہ کریا کرو, علماء دے خلاف فتوے نہ لایا کرو. علامہ حضرت ابتسام الیہ ظہیر اور حافظہ اللہ تعالی حضرت علامہ احسان الیہ ظہیر شہید دے فرزند حضرت حشام الیہ ظہیر حافظہ اللہ تعالی مسلک توحید و سنت عظیم لیڈر نے جناب ابتسام الیہ ظہیر نے حافظہ اللہ تعالی اور حشام الیہ ظہیر آ کے چینلاتے بدعتیاں دا مقابلہ ڈٹ کے کیتا ہے, توحید والیاں دا ساتھ مکمل دیتا ہے. اور یاد رکھیے جیڑی اللہ والیاں دے زبان خلاف اٹھے گی رب دے پیارے تے بدلہ نہیں لیندے, رب آپ انہاں کول بدلہ لے لیندا ہے. یاد رکھیا جے, یاد رکھیا جے جڑے اللہ والیاں نو تنگ کردے نے اور رب دا پیارا ولیوں نو کچھ بھی نہ کہے رب آپ ہی بدلہ لے لیندا جے. آ ویکھو لے آوے کہ نہیں؟ نمرود دا حال ویکھ لو. نمرود دے جناب نوز اندر مچھر مر کے داخل ہو گیا تے جناب وہ کہندا جنوں میرے نال پیار ہے او میرے سر وچ 4-5 چھتر مار لوے, او جنی دیر پولے بجدے رہن او بھی سائیڈ تے چپ کر کے بیٹھا رہے. اللہ
نبی پاک فرماندے نے پھر ایسے ہی مرض دے اندر دی موت واقع ہوئی ہے. ہن کی ہویا اگے چلتے جائیے میں گل نو جناب کسے مقام تے پہنچاواں. میرے پیارے پیغمبر فرماندے ابراہیم پیغمبر نے پھر او علاقہ فلسطین چھڈن دا جناب سوچ لیا ہے. اتنی دیر نو رب دے پیارے نبی دی عمر 40 سال ہو گئی ہے. حضرت ابراہیم کڑیل جوان ہو جاندے نے. حضرت ابراہیم ملک شام دے اندر جان دا پروگرام بنا لیندے نے. چلدیا ملک شام اندر ابراہیم رب دا نبی پہنچیا. اس ظالم دیاں تکلیفاں دی وجہ تو کچھ عرصہ گزاریا پھر واپسی دا رخ کیتا تے درمیان اندر سفر دے دورانیاں کہ ظالم بادشاہ دے نال جناب واسطہ ابراہیم پیغمبر دا پہ آئے. حضرت سارا السلام اللہ علیہ حضرت ابراہیم دی بیوی نالے تے سیدہ سارا دے نالوں نے جناب پلیتگی زیمدہ جناب اپنا اظہار کیتا. حتیٰ کہ گل میں مختصر کراں حضرت سارا دا تقوی تے پرہیزگاری ویکھ کے اس ظالم بادشاہ نے توبہ بھی کیتی تے معافی بھی منگی تے ایک نال اپنی بیٹی خادمہ دے طور تے ہاجرہ نو نال ٹور دیتا. حضرت سارا دی خدمت کرنے واسطے ہاجرہ نال ٹوری. سیدہ ہاجرہ پھر وقت گزریا جناب ابراہیم واپسی پھر فلسطین دے اندر پہنچ دینے. فلسطین دے شہر الخلیل دے اندر حضرت خلیل اللہ رب دے نبی نے بسیرا کیتا اپنا مکان بنایا. ایتھوں پہنچ دیا اپنی زندگی گزار دیا رب دے نبی خلیل اللہ دی 78 سال عمر ہو گئی ہے. 78 سال دی عمر دے اندر رب دا نبی خلیل اللہ پہنچ گیا ہے. گھر دے اندر بیٹا ہی کوئی نہیں, گھر دے اندر بیٹی کوئی نہیں تے بی بی سارا سلام اللہ علیہ رب دے خلیل نو کہندیاں نے رب دیا خلیلہ اے میرے خامد میرے سرتاج حضرت جی بیٹی بیٹا سانو اللہ نے دیتا ہی کوئی نہیں. زندگی دی شام ہوندی جاندی ہے, زندگی لنگ دی جاندی ہے, نہ دھیے تے نہ پتر کیوں نہ ہوئے جڑی میری خادمہ ہے بی بی ہاجرہ سلام اللہ علیہ. انج کرو میں تو انو اپنی خادمہ پیش کرنیاں تے تسی او دے نال نکاح کر لو. اللہ والوں جناب سیدنا ابراہیم پیغمبر اللہ دے حکم نال پھر نکاح کیتا. نکاح کرم تو فوراً بعد حضرت سیدنا ابراہیم پیغمبر رب دے وال ہاتھ چوک کھڑے ہوئے نے. کہندے نے ربا سونیا ہن میں تیرے کولوں امید کرنا وا. کس چیز دی امید کرنا وا؟ میرے پیغمبر فرماندے نے ابراہیم نے ہاں ایسی ماری ہے. کہندے نے رب حبلی من الصالحین, رب حبلی من الصالحین. ربا سونیا ویکھے آئی تیرا ابراہیم بڑھا ہو گیا ہی, اللہ سونیا نیک اولاد دے دے. رب حبلی من الصالحین, اللہ اولاد ابراہیم نو چاہی دیا. اللہ اولاد تیرا خلیل منگدا پہ آئی رب حبلی من الصالحین. رب دا نبی دنے بھی روندہ رہا رب حبلی من الصالحین, رب حبلی من الصالحین. حتیٰ کہ جناب ابراہیم نو اللہ والوں پیغام آیا او میرے ابراہیمہ سارے امتحاناں در کامیاب ہون والیا میں تیرا رب بولنا فبشرناہو بے غلام حلیم, فبشرناہو بے غلام حلیم. اے میرے ابراہیم میرے کون اولاد منگیا تے میں تینو بردبار بیٹے اسماعیل دیاں خوشخبریاں دینا وا. سبحان اللہ. پر سونے تیاں دے وے پت دے وے اس دی رضا, کچھ بھی نہ دے وے انو کون پوچھدا. لکھ پاویں خنجواں دے موتی رول نے سارے اختیار میرے اللہ کول نے. چند ماں کچھ عرصہ پورا ہویا اللہ نے بی بی ہاجرہ دی گود خری کر دیتی ہے. ایک سونا جیا پھلاں ورگا بیٹا اللہ نے اسماعیل دی صورت دے اندر ابراہیم نو عطا کیتا ہے. ہلے
جناب اے خوشخبری آئی ہے ادھر ابراہیم علیہ السلام نے ایک دوسرا رب والوں آرڈر آ گیا سمائش آ گئی ہے او کیڑی آئی اللہ فرماندے نے او پیارے آئی ابراہیم میرے سونیا خلیلہ انج کر اپنی بیوی نو بھی پکڑ سیدہ ہاجرہ نو بھی پکڑ تے سیدنا اسماعیل اپنے بچے نو بھی پکڑ فلسطین بھی چم نکڑتے مکہ مکرمہ دے اندر انہاں نو چھوڑ کے آ حضرت ابراہیم پیغمبر تے اے بھی بھاری ازمائش ہے اپنی بیوی نو اپنے تو دور پہ کر دینے اپنے بیٹے نو اپنے تو دور پہ کر دینے حضرت ابراہیم رب دا حکم سی چونکہ پھر لے کے پہنچے المکہ المکرمہ دے اندر ہن کی ہویا تھوڑا جیا راشن بی بی ہاجرہ کہم جے ویکھ دیاں نے رب دے خلیل نو واپس پرت دیاں رب دیا خلیلہ ایمنا تے دس جا سانو آپ چھڑی چلا ہے یا رب دا حکم تے تاں چھڑی چلا ہے تے رب دے خلیل نے غم دے اندر بولن دی بجائے اسمانہ دے والا اشارہ کیتا ہے بی بی ہاجرہ میں اپنے واسطے تے اپنے مفاد واسطے تینوں ایتھے نہیں چھڑ کے چلیا کتاب دل کر دئی اپنا بیٹا جڑا ملیا بھی بڑھاپے اندر ہوئے انہوں دور جا کے چھڑ کے آ جائے حضرت ابراہیم امنی گال سنی تے بی بی ہاجرہ فرماندیاں نے رب دے خلیلہ اللہ دے خوالے پھر ساڑی ثابت قدمی دی دعا کریں چاندر خان دے دنہ دا راشن سی جڑا مک گیا پانی بھی کوئی نہیں تے پین واسطے پانی کوئی نہیں کھان واسطے جناب کوئی چیز بھی کوئی نہیں تے سیدہ ہاجرہ سلام اللہ علیہا کدی صفا تے جاندیاں نے کدی جناب مروہ تے آندیاں نے کدی دوڑ کے صفا وال کدی دوڑ کے مروہ وال کدی دوڑ کے صفا وال کدی دوڑ کے مروہ پہاڑ تے آندیاں نے تے جاندیاں نے او سونیا ہن میں تینوں ایتھے ماں دی ایک شان تے مقام بھی تینوں سمجھانا چاہنا وا ادھر بیٹا بلکدا پیا تے ماں دوڑ دی کدی صفا تے جاندی ہے کدی مروہ تے جاندی ہے اے ماں دی ممتا تڑپ دی پئی ہے اللہ میرے بچے نو کھان پین واسطے چیز کو نہیں لبدی پئی اللہ مدد فرما حتیٰ کہ 7ویں چکر تے ایک آواز گونجی جڑی سیدہ ہاجرہ دے کنا دے اندر پئی ہے وہ سیدنا جبریل دی آواز ہے سیدہ ہاجرہ فرماندیاں نے وہ اللہ والے اب تیری آواز تے میں نو سنی چدی پئی ہے لیکن ساڑ میرے سامنے تے آ میری مدد کر میرے بیٹے نو بلک دا پیا تے پانی دیاں لوڑا پیا گئیاں نے تے سیدہ ہاجرہ جدو واپسی آئیاں ایڑی جتے اسماعیل دی لگی ہے اتھی ایڑی جبریل نے ماری ہے اتھوں اللہ نے زم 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 ایک جناب چشمہ پھٹ پیا سیدہ ہاجرہ خوشی دے نال او دے چفیرے بندن لگ پئیاں نے پھر جناب او چشمے دا پانیاں جب پکڑ کے تے اپنے چھوٹے جے پیارے جے پتر نو اسماعیل دے لباں تے رکھ دیاں نے او سونےو لوکو ماں جئی جگ وچ بہار کوئی نہ لوکو ماں دے پیار جیا کسے دا پیار کوئی نہ او ماں ایک ایسی ہے عظیم ہستی عظیم یہ بی بی ہاجرہ اوے سونےو ماں دی نافرمانی کرن والے جوانو ماں دی تڑپ ویکھ لو ماں ایک ایسی ہے عظیم ہستی لگے ماں باج اپنی بیگانی پستی لب جائے ماں جتھوں ایسا کوئی بازار نہیں لوگوں ماں دے پیار جیا کسے دا پیار نہیں روایت صحیح البخاری اندر ہے صحیح بخاری دی روایت ہے اور میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ رحم کرے اسماعیل دی ماں تے اللہ رحم کرے اسماعیل دی ماں سیدہ ہاجرہ تے جن نے باندھ کے تے زمزم نو کنٹرول دے اندر کر لیا اگر بی بی ہاجرہ باندھ نہ بن دی اے زمزم دا چشمہ ایسا پھٹ دا کہ رکن دا نام ہی نہ لیندا ہن بیٹے جوان ہوئے بیٹا اسماعیل
جوان ہویا حضرت ابراہیم پیغمبر فلسطین دے اندروں مکے آندے رہے اپنی بیوی نو ملن واسطے اپنے بیٹے نو ملن واسطے توجہ رکھنا ذرا ہن کی ہویا آخر ایک خواب آیا اسماعیل دے باپ نو ایک وقت جناب اسماعیل دی عمر 10 سال تے 11 سال دے قریب ہو گئی ہے تے جناب اسماعیل جناب ابراہیم پیغمبر نو خواب آیا کہ میں اپنے پتر اسے اسماعیل نو ذبح پیا کرنا وا ہن پھر ازمائش آئی تے آ کے فوراً سواری پکڑ دینے تے مکہ مکرمہ دے اندر پہنچ جاندے نے تے رب دا قرآن کہندا ہے فرمایا فلما بلغ معه السعي اللہ فرماندے نے جدو اسماعیل نسن بھجن دے قابل ہو گیا جدو اسماعیل دوڑن دے قابل ہو گیا کالا یا بنیا تے جناب ابراہیم اپنے بیٹے نو کہندے نے انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى او میرے پترا گل تے سننا میں تیرا باپ تیرے نال مخاطبہ تے مینوں انج 3-4 دن ہوندے پے نہیں انج مینوں خواب ہوندا پیا کہ میں تیری گردن تے اللہ دی رضا واسطے چھری پیا چلانا وا تے جناب ابراہیم نو بیٹا فرما بردار ہے تے بیٹا کی کہندا ہے جدوں رب دا نام سنیا کہ میں اللہ دی رضا واسطے تیری گردن تے چھری چلا کے تینوں قربان کر رہا تے بیٹا اسماعیل اوے بیٹیو حیا کریا کرو اپنے ابیاں دا شرم رکھیا کرو اپنے باپ دی حضرت ابراہیم نو بیٹا اسماعیل کہندا کالا یا ابا تفعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین انشاءاللہ من الصابرین ابا جی اسماعیل پھر تہاڈا پتر تانوں کہندا ہے ابا جی جڑا حکم ہویا جے کر گزرو مینوں ذبح کر دیو انشاءاللہ مینوں صابراں دے اندر پاؤ گے یقین جانو ہن باپ دے بیٹے دی محبت آندی پئی جے اسماعیل نو تیار کر کے حضرت ابراہیم نے پکڑیا انگلی لگایا تے جناب اسماعیل نال چلنا شروع کر دیتا حضرت اسماعیل بیٹا کہندا ابا جی پہلا ذبح تو پہلا میری گل تے سن لو نا میری اماں نو جا کے میرا سلام کہا دے میری امی نو جا کے میرا سلام آکھیا دے میری امی نو جا کے میرا سلام آکھیا دے تے جناب ابراہیم رب دا خلیل کمزور ہڈیاں نے تے اللہ فرماندے نے فلما اسلم وتلہ للجبین رب دے خلیل نے اپنے پتر نو پشانی دے بل لٹا لیندے نے حضرت اسماعیل بھی کہندے نے ابا جی انج کریا جے مینوں گردن دے بل لٹایا جے مینوں پشانی یعنی منہ چہرہ نیچے کر کے لٹا لیندے نے تے جناب ابراہیم علیہ السلام نو بیٹا اسماعیل وصیتاں کردا ہے ابا جی انج کرو اپنیاں اکھاں تے پٹی بن لو نا کدھر اے نہ ہووے باپ دی تے بیٹے دی محبت اللہ دی محبت دے آڑے دے اندر آ جاوے بیٹے دی محبت بڑی ہوندی ہے ابا جی تواڈیاں ہڈیاں کمزور تے جسم وڈیرا ہو گیا وے ابا جی پاویں تسی چھری نہ پھیر سکو ابا جی انج کرو مضبوط آنکھاں اپنیاں بن لو تواڈا پیار محبت والا معاملہ درمیان دے اندر نہ آئے اور دوسرے نمبر تے میں پھر کہنا اسماعیل ابا جی وعدہ کاٹا معاف کرے آجے تے میری امی جی نو میرا آخری جا کے سلام آکے آجے او سونے او منظر کی ہوئے گا ابراہیم پیغمبر والا فلما اسلم وتلہ للجبین اللہ فرما دینے انہاں دعا حکم مان لیا میرا باپ نے بھی میرا حکم مان لیا تے بیٹے نے بھی حکم مان لیا پھر بیٹے نو مکھے دے بل لٹایا ابراہیم نے تے ادھروں رب نے آواز ماریے فرمایا وَنَادَيْنَاهُ أَيْ يَا إِبْرَاهِيمُ
إبراهيم وناديناه يا إبراهيم قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين. او ابراہیم میرے پیاریا تو اپنی خواب نو سچا کر بکھایا ہے. حدیث آندی ہے ابراہیم اسماعیل رب نے بچا لیا تے جنتی میڈا ذبح کر دیتا. جنتی میں سفید کلر دا جنتی میڈا ذبح ہو گیا ہے. تے سونےو اصل اندر اللہ نے ابراہیم دے ہتھوں اسماعیل نو ذبح کیوں نہیں کروایا؟ اس وجہ تو نہیں کرایا اللہ نے ثابت کرنا سی. اللہ فرماندے نے اوے لوگو اگر اسماعیل ابراہیم دے ہتھوں ذبح ہو جاندا تے میرا محمد بھی تے آنا سی صلی اللہ علیہ وسلم. اللہ نے اسماعیل نو بچایا تے اسماعیل دی لڑی چلائی تے میرے محمد نو اسماعیل دی لڑی بھی جو پیدا کیتا صلی اللہ علیہ وسلم. امتحان مکیا اگلا ایک اور جناب اللہ تعالیٰ نے انعام دیتا ہے. میرے سونے ہو ہن جناب ابراہیم پیغمبر تے اسماعیل باپ بیٹا کڑیل نے فل جناب طاقت دے اندر نے. اللہ فرماندے نے او ابراہیم تو امتحان اندر کامیاب ہویا ہے تے میں تیرے کولوں آخری ایک خاص کام لینا چاہنا وا. میرا گھر بیت اللہ بھی کنے بنانا وے؟ میرا گھر بیت اللہ بھی بننے والا پیا ہویا ہے. دعا کرو اللہ بیت اللہ شریف دیاں زیارتاں نصیب فرمائے. اللہ جاندا ہے دل نو کھچ پیندیا. اللہ جاندا کلیجے نو ہاتھ پین لگ جاندا ہے جدو رب دا گھر دا ویڑا خالی ویکھنے واں. جدو خالی ویڑا خانہ کعبہ دا ویکھنے واں. جدو مسجد نبوی دا ویڑا خالی ویکھنا تے جناب ابراہیم پیغمبر نو طوفان نوح تو بعد بیت اللہ شریف دیاں بنیاداں بھی مٹ چکیاں نے. اللہ تعالیٰ دے کولوں ابراہیم پیغمبر نے وضاحت چاہی. اچھا اللہ سونیا دس پھر میں تیرا گھر بیت اللہ بناواں تے کتے بناواں؟ اللہ تعالیٰ نے ہوا چلائی بنیاداں خانہ کعبہ دیاں نظر آ گئیاں. ہن جناب باپ بیٹا باپ خانہ کعبہ دی تعمیر واسطے دیوار چکدا پیا ہے. خلیل اللہ تے ذبیح اللہ پتھر چک چک کے پھڑاندا پیا ہے. آخر بیت اللہ شریف مکمل ہویا تے ادھروں اللہ تا قرآن بولیا فرمایا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ. اور آخری سٹیج آ گیا ہے. رب دے نبی ابراہیم تے جناب اسماعیل بیت اللہ بنایا تے پھر بعد اندر کہندے نے ربنا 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 تقبل منا انک انت السمیع العلیم. اللہ اس چھوٹی جی کاوش بیت اللہ نو اسی دعا پیو پتران نے تعمیر کیتا تے اللہ قبول فرما. تے جناب ابراہیم علیہ السلام ہلے گل مکی نہیں توجہ فرمائیے. ہن میں گل اینڈ تے کسے مقام تے پہنچانا چاہنا وا. اینج تھوڑا جہا نا سائڈ تے ہوئے جناب اسماعیل تے جناب ابراہیم تے جناب ابراہیم نے پھر ہاتھ چک لینے تے کی کہندے نے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ. اللہ ہن تیرا گھر بیت اللہ میں بنا دیتا ہے. ادھر توجہ میرے مل میں گل ختم کراں آخری گل دی توجہ دے نال ذرا تشریح کر لو سن لو. اللہ میں تیرا گھر بنا دیتا ہے تے ربنا وابعث فیہم رسولا. اللہ انہوں آباد کرن واسطے ایک خطیب بھی چاہیے ہے. اللہ اس گھر نو آباد کرن واسطے عظیم و شان عالم تے خطیب بھی چاہیے. ایک رسول بھیج تاں تے میرے پیغمبر فرماندے نے میں ابراہیم اپنے باپ
باپ دی دعا بن کے آیا اور لوگوں ذبیح اللہ تے خلیل اللہ رل کے بنایا بیت اللہ اللہ کو دعا کی تے اللہ نے عطا کیتا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلم دی حدیث ہے سیدنا واصلہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں اللہ دے نبی کو سنیا نبی پاک نے فرمایا لوگوں بے شک اللہ نے اسماعیل وچوں اسماعیل دی اولاد وچوں کنانہ نو پیدا کیتا پھر کنانہ دی اولاد وچوں اللہ نے قریش نو پیدا کیتا پھر قریش وچوں اللہ نے بنو ہاشم نو پیدا کیتا اور پھر بنو ہاشم دے اندروں اللہ نے میں محمد نو پیدا کیتا سونے میرے پیغمبر پھر آئے ابراہیم دی دعا بن کے آئے اسماعیل دی دعا بن کے آئے عیسیٰ دی جناب بشارت بن کے آئے اے او نبی ابراہیم جنہیں اینیاں قربانیاں تو باپ دے اندر حرف آخر کی سمجھ آیا کہ سونیو ہر مشکل اندر مدد کون کردہ ہے مدد میرا اللہ ہی کردہ ہے وَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم انہو کان صدیقا نبیّا دعا کرو اللہ سیدنا ابراہیم پیغمبر جیسا عقیدہ و ایمان نصیب فرمائے اللہ ساڑیاں قربانیاں پھر ایہو قربانی جناب ابراہیم علیہ السلام دی ملت و قربانی جڑی قیامت تک واسطے چلے گی آپ نے فرمایا ملت ابراہیم دی یہ ایسی عظیم سنت ہے جنہوں تے تمام مسلمان ہر سال جوش و خروش نال اللہ دے رستے اندر جانور ذبح کر کے اللہ کو ثواب حاصل کر دینے میری دعا ہے کہ میں جو کچھ بیان کیتے اللہ عمل دی توفیق عطا فرمائے حافظ حسنین صاحب میرے بھائی جان نے سعودیہ تو انہوں نے والد محترم بیمار نے اکبر صاحب اسلامہ دا نام ہے اللہ انہوں نے صحت عطا فرمائے اور پھر محترم میرے بھائی حافظ زکریا صاحب نے ماشاءاللہ اللہ نے منڈا دیتا ہے ماشاءاللہ ایک کل بیٹا انہوں نے ہویا ہے اللہ انہوں نے کرے آمین ثم آمین حاجی عبدالقیوم صاحب ساڑھے محترم اور تسی سارے حبا اللہ کو دعائے اللہ سب دیاں محنتاں قبول فرمائے سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمدللہ رب العالمین